چاہیدہ ہے ایک کمینہ دے عمر ساد تو انعام ودا میں اصغر دی لاش گور جی کھرا ماتمیوں میرے بھائی علی اصغر دا ایک قتل پڑے آئے ترائے قتل ہوئے نہیں حسین دے اصغر دے اجازت دیو تا دعا قتل سناوا اے مرضی سارے دیا ایو ہاتھ سرت رکھے اور ماتمیوں سونے دے آلے قطار بنائیے زینب خیمہ دے در تے آئیے کلی بی بی نال باقرہ نال سجادہ ہن معافی دعائے ماتمیوں اے ظالم نیزے زمین چ مارنے شروع کی دینا ایک ظالم دا نیزہ وزنی ہویا ہے سردار پر لیو جلا نیزہ بلند کیتا ہے نیزہ کلا نہیں آیا اصغر دی لاش نہ یا حسین جی اصغر دی لاش نہ لائیے ہون جتنے سید و معافی دعائے اصغر دا قتل سناونے لگا اور ماتمی حرامی کیا کم کیتا ہے اصغر نو گرم ریت سمایا ہے کتے دے بچے اصغر دے گالو تے کھنجار مارے آئے سجاد کھڑا دے میں رات وانج روساں او شام دے وچا او مینو اتنا خوا نرواو میرا باکر بچڑا جی یہ آکھا وقت کرو سرد ماتا نو کرا رات رو کے کھڑا دے میں رات وانج روسا او شام دے وچا او مینو اتنا خوا نرواو میرا باکر بچڑا یا حسین جی کرا حسین دی مارا دی ہوئے جی کرا لکھوا رکھا اے دے بدلے اگلا وین سن لو اچھا یہ آکھا سجاد کھڑا دے میں رات وانج روساں او شام دے وچا او مینو اتنا خوا نرواوا میرا باکر بچڑا یا حسین ہلکے دے ماتمی حج جاؤ جڑے ہلکے کھڑ کے ماتم کر دے ہو تو آڈے حصے دی ستارے جیویں دے اللہ کے ماتم کرائے اے صبح دی مجلس شروع ہے ویرن گھون تک اتنے وین کی توے کوئی گھنتی نہیں غزن فربھیرا قسمت مادی پوتر ترائے دفعہ کٹھائے ماں ایک وین نہیں کیتا چادر لٹھائیے وین نہیں کیتا ہاتھ رسیاں پادیاں وین نہیں کیتا دیوانی آلیو 28 شہر چپ کر کے لگی آئیے جدہ حلب دا شہر آئے پیکی گلی آئیے اصغر دی ماں کھڑے اٹھ دلے بھئیے اصغر دی سانگ دے کے آدھی ہون مانگ پانی میرا جان بچڑا او میرا بیکاش ہے او ہون مانگ پانی او ہون مانگ پانی ماتم حسین اچھا ود کرو سردہ ماتم پیکی گلی آئیے کھڑے اٹھ دلہ پئیے اصغر دی سامد دے کیا دی ہون مانگ پانی میرا جان بچڑا میرا بیکاش ہے رجو آ گئے میرے توئے کے ادا گھر یا حسین جی میرے پے کے ادا ایڈا سونا رو بیٹھا ہے اتھائی میں مرحبا لے پیا کردہ اور ماتمیوں سین فضا رویت کر دیئے جدہ پچھلی رات ہویا اصغر دی ماں ہتوئی وین کریا پیا فجر دا تارا ہائے نیت جڑ سی پائے مورگ بلے سین بولی معمول مطابق چلو ہلکے دے ماتمی ہاتھ چاہو ہلکے دے ماتمی لوری پڑھ ہلکے دے ماتمی کھڑ کے ماتم کر دی ہاتھ سر کر رکھا ہے ماتمی ماں دی لوری پڑھ جدہ پچھلی رات ہویا اصغر دی ماں وین کریا رکھیا کہ آجاوے لال اصغر آجاوے لال اصغر او جھولا تیرا
جھلاما کیوں رسے گیا تمہادوں آجا میں واری جا یا حسین مجلس نہیں کربلا جی کرا جی کرا جی کرا جی کرا لکھوا رکھا ایدے بدلے اگلا وین سن لو آخری وین نمبر بابے دے حوالے او ماتویوں اچھا میں بسم اللہ کرا اور ماتمیوں جد علی دیاں دھیاں مقتل چاہیانا ماتمیوں سوار دی ماد وینا ہائے غریبی آلیہ بی بی آدیا سوار دی ماں چھڑا تائیں پتر نہیں دیتا میں 18 سالان دے دیتا کہیں آکھے 13 سالان دے دیتا اسوار دی ماں دیئے ای گل نو پیرونیا تو ساں 18 سالان دے دیتا کہیں 13 سالان دے دیتا میں تاں پیرونیا اوہ امبڑی ناراج کے چاہیا او پھینی ناراج کھیڑا ماتا او امبڑی ناراج کے چاہیا او پھینی ناراج کھیڑایا آجا میں جھولی پاکے والا دی چھابڑا آجا ماتا آجا میں جھولی پاکے والا دی چھابڑا ماتم حسین سامعین محترم اطمینان تشریف رکھو زینت ممبر ہیں زینت و ذاکرین سفیر اعظم باہر مسائب عزت ماں والی مرتبہ جناب حاجی سید غیور صابر آفی الخطاب فرمے سن شبیہ زل جناب برامن کرے سن تو زینت ممبر ہیں سفیر اعظم باہر مسائب زوار حاجی سید غیور